بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے سارے ویکھن والیاں نوں شفران اقبال دا سلام۔ کروڑاں درود و سلام آقا نامدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے۔ مینوں شفران اقبال کہندے نیں اور اج جناب اسیں بڑا نویکلا جیہا پروگرام تہاڈے لئی لے کے آئے ہاں اور ایہہ پروگرام اپنی ماں بولی پنجابی، اپنی دھرتی، اپنی مٹی دے لوکاں لئی لے کے آئے ہاں۔ میرے نال کنجاہ اور اوہدے گرد و نواح دے جیہڑے رہن والے لوک نیں، یقیناً اک شخصیت نوں میرے نال بیٹھیاں ہویاں ویکھ کے ایہہ ضرور سمجھ جان گے کہ اج شعر و سخن دی گل ہوئے گی، اج جناب شاعری دی گل ہوئے گی اور شاعراں دی گل ہوئے گی۔ میرے نال لیاقت گٹگور صاحب، ایم اے پنجابی نیں۔ آپ ماشاءاللہ اک بہت ہی خوبصورت، بڑی ہی اعلیٰ پرسنالٹی دے مالک نیں۔ آؤ اج اوہناں دے نال اسیں گل بات کرنے آں اور اوہدے نال نال تہانوں دسدا جاواں کہ میرے نال ساتھ دین گے جناب پی ایچ ڈی ڈاکٹر نیں، ڈاکٹر عبدالمالک صاحب، اوہ میرے نال ہون گے۔ سب توں پہلے لیاقت بھائی، تہاڈا بہت شکریہ رنگ نیوز نوں ویلا دین دا۔ بہت مہربانی جی، بہت شکریہ کہ تسیں مینوں اس قابل سمجھیا، اپنے پروگرام وچ شامل کرن دی دعوت دتی ہے۔ میں تہاڈا شکر گزار ہاں جی۔ اور سب توں پہلے میں خراج تحسین پیش کراں گا لیاقت بھائی نوں کہ ایہناں نے ساڈی بڑی نویکلی جیہی زبان، بڑی مٹھی زبان پنجابی نوں اپنی گود وچ رکھیا ہویا ہے اور اوہدے نال محبت کردے نیں۔ پہلا سوال جناب تہاڈے نال کراں گے کہ لیاقت صاحب، تسیں جیہڑا زندگی دا سفر ہے، ابتدائی تعلیم تساں کتھوں حاصل کیتی؟ میرا تعلق جھیراں والی پنڈ نال ہے۔ کنجاہ توں تقریباً 4 کلومیٹر دے فاصلے تے وے۔ میں اپنے پنڈ ہی سکول وچ داخل ہویا اور اس ویلے ساڈے پنڈ وچ صرف اٹھاں جماعتاں دا سکول سی۔ اوہ اٹھاں جماعتاں تک میں اپنے پنڈ ہی پڑھیا جی۔ اس توں بعد میں میٹرک شورکوٹ توں کیتا اپنے عزیزاں دے کول، اور اس توں بعد ایف اے کیتا، بی اے کیتا، ایم اے کیتا پنجاب یونیورسٹی توں۔ لیکن میں ایف اے چ وی، بی اے چ وی، ایم اے چ وی، ظاہر ہے ایم اے تے پنجابی سی، باقی بی اے اور ایف اے وچ وی پنجابی مضمون پڑھے جی۔ پنجابی بڑی مٹھڑی زبان ہے اور لوک بڑی محبت کردے نیں ایہدے نال۔ اچھا سر، تساں شاعری دا آغاز کیہڑے سن دے وچ کیتا؟ کدوں پنجابی شاعری نے تہانوں اپنے ول کھچیا؟ ایہہ پنجابی زبان وچ باقاعدہ شاعری جیہڑی ہے، اوہ میں شروع کیتی تقریباً 2004 دے وچ یا 3 دے وچ۔ ایہہ اک خبریں اخبار نے خبراں دے ناں توں پنجابی اخبار شائع کیتا لاہور توں، ضیاء شاہد ہوراں نے۔ اوہدے وچ اوہ اشتہار اوہدا آندا سی کہ پنجابی اخبار جیہڑا ہے اوہ اسیں شائع کر رہے ہاں۔ اوہدے واسطے میں اک نظم لکھی اور اوہ نظم میں ضیاء شاہد صاحب نوں بھیج دتی جی، خبریں دے پتے اتے۔ اور جدوں پہلا پرچہ آیا، اوہ میں خریدیا، ویسے ہی خریدیا، لیکن مینوں ویکھ کے حیرت ہوئی کہ اوہدے پہلے صفحے اتے میری اوہ نظم شائع ہوئی سی، جیہڑی اج وی میرے کول موجود ہے۔ پروگرام دے وچ تہاڈا شرکت کرنا ساڈے واسطے بہت وڈا اعزاز ہے۔ ڈاکٹر صاحب، لیاقت صاحب نوں تسیں کی سوال کرنا چاہو گے؟ کیونکہ اج ماشاءاللہ ساڈے پروگرام نوں چار چن لگے، اج ساڈے علاقے دی بہت اعلیٰ شخصیت تشریف لیائے، کی کہنا چاہو گے؟ سر، لیاقت گٹگور صاحب نال پہلی میری ملاقات ہوئی، ایہناں دا میں کلام وی پڑھیا اور کلام ایہناں دا سارا ہی بڑا خوبصورت ہے، بہت پیارا ہے، بڑا مٹھڑا ہے۔ اور لیاقت صاحب دا شعر جیہڑا ہے اک بہت پسند آیا مینوں، اوہ میں تہاڈے نال شیئر کراں گا کہ اک پاسے وے ساری دنیا، اک پاسے میرا یار تے میں آں۔ بہت خوبصورت شعر ہے اور ایہدے چ بہت بڑا مفہوم ہے۔ سر، میں تہاڈے کول سوال کرنا چاہواں گا کہ کیا اج دا نوجوان پنجابی شاعری دی طرف آ رہیا ہے یا اج دے نوجوان دا ٹرینڈ پنجابی ول نہیں ہے؟ ایہہ پہلے تے میں اوہ جیہڑا تسیں شعر پڑھیا، بڑی مہربانی کہ تسیں پسند کیتا۔ اوہ میری اک غزل دا شعر ہے۔ جی۔ اگر اجازت دیو تے میں دو تن شعر اس غزل دے تہانوں سنا دیاں۔ چھائی مست بہار تے میں آں۔ واہ، بہت اچھا۔ ہاسیاں دی مہکار تے میں آں۔ ماشاءاللہ۔ واہ واہ۔ چھائی مست بہار تے میں آں۔ واہ۔ ہاسیاں دی مہکار تے میں آں۔ ہر پاسے خوشبو دے حلے۔ حلے۔ ہر پاسے خوشبو دے حلے، پھلاں دی مہکار تے میں آں۔ اک پاسے وے ساری دنیا، اک پاسے میرا یار تے میں آں۔ واہ جی۔ ماشاءاللہ۔ کیا بات، کیا کہنے، بہت اچھا۔ باقی جیہڑا تہاڈا سوال اے کہ اج کل دے نوجوان پنجابی ول، میں سمجھدا کہ اج کل پنجابی ول بہت زیادہ تمام تر کوتاہیاں اور کمزوریاں دے باوجود کہ پنجابی ول نہ ساڈی کوئی گورنمنٹ ایہنوں کوئی سہارا دینے دی کوشش کردی اے ایہدے وادھے واسطے، نہ میڈیا، پرنٹ میڈیا اور الیکٹرانک میڈیا، نہ ساڈے جیہڑے معاشرے دے لوک نیں اوہ اپنے بچیاں نوں پنجابی ول آؤن دینا چاہندے نیں۔ لیکن اس دے باوجود تسی اس دا اثر اور جادو ویکھو کہ اج وی ایہہ ہر بندہ چاہے یا نہ چاہے، اوہدے گھر وچ پنجابی دا بول بالا اے۔ میں مثال دینا۔ جی جی۔ کہ کل پرسوں اوہ اک سدھو موسے والا فوت ہویا ہندوستان دے وچ، قتل ہویا۔ قتل ہو گیا۔ بڑا مشہور سنگر سی پنجابی دا، پنجابی گانے گاؤندا سی۔ جی۔ اور مینوں اوہدے مرن اتے اندازہ ہویا اے کہ ساڈے پاکستان دے وچ اوہ کنا مقبول سی۔ پنجابی، بالکل۔ پنجابی دی وجہ توں۔ کیا بات۔ اور اس توں علاوہ جنے ساڈے مشہور پاپ گلوکار نیں، چاہے اوہ انگریزی دھناں اتے گاندے نیں، جی، ابرار الحق اے، جی، جواد احمد اے، حتیٰ کہ حدیقہ کیانی دا جی جی۔ آواں گی ہوا بن کے، ہیں جی، اوہ گانا، نصرت فتح علی خان دیاں قوالیاں پنجابی وچ سنیاں جاندیاں نیں۔ جی۔ اور پنجابی دا اینا اثر اے کہ کوئی محفل جیہڑی اے، اوہ اونی دیر تک مکمل نہیں سمجھی جاندی جدوں تک اوہدے وچ میاں محمد بخش صاحب دا کلام نہ پڑھیا جائے یا وارث شاہ دیاں شعراں دا حوالہ نہ دتا جائے۔ کیا بات، کیا بات۔ اور ایہہ ساڈے خون وچ رچی اے، جی۔ ساڈی روح وچ رچی اے۔ جی جی۔ اسی ماں دی جھولی وچ بہہ کے سنی اے، ایہہ سانوں بھل نہیں سکدی۔ کیا بات۔ لیکن میں ایہہ فیر گزارش کراں گا تہاڈے، جی، بالکل، اس پروگرام دے حوالے نال جی جی۔ کہ دنیا دی کسے قوم نے دوجی کسے زبان نوں پڑھ کے ترقی نہیں کیتی۔ بے شک۔ دنیا تے کوئی مثال نہیں۔ بے شک۔ بالکل، بے شک۔ ساڈی ناکامی اور پچھے رہ جان دی سب توں وڈی وجہ اے کہ اسی اپنی مادری زبان توں دور ہو گئے ہاں۔ جی۔ مادری زبان اج وی جیہڑی اے، اوہ جس ویلے بچہ سکول جاندا اے، ساڈے سیانے آہندے نیں کہ 5000 لفظ اوہ گھروں لے کے جاندا اے اوتھے۔ جی۔ یعنی اوہدی ووکیبلری چ 5000 لفظ پہلے ہوندا اے جیہڑا اوہنے گھر سکھیا ہوندا اے۔ جی۔ لیکن سکول جا کے اوہ ضائع ہوندا اے۔ گھر اوہ ککڑی بولدا رہندا اے، سکول جا کے مرغی بولدا اے، ہین بولدا اے، کجھ بولدا اے۔ جی جی۔ تے سانوں اس بارے فکرمند نہیں ہونا چاہیدا۔ جی جی۔ حالات دسدے نیں کہ لوک پنجابی سندے وی نیں، جی جی۔ پنجابی پڑھدے وی نیں اور پنجابی ول آ وی رہے نیں۔ نوجواناں دی بہت ساری تعداد اے جیہڑی پنجابی نال اٹیچ اے۔ پنجابی شعراء بہت زیادہ نیں۔ جی جی۔ پاکستان دے وچ میرا خیال اے ساڈے پنجاب دے وچ خاص طور اتے پنجابی دیاں کتاباں جیہڑیاں نیں بہت زیادہ تعداد وچ شائع ہوندیاں۔ جی۔ لوک پڑھدے نیں، پسند کردے نیں۔ تے میرا خیال اے کہ ایہدے وچ دن بدن انشاءاللہ وادھا ہی ہوئے گا، مایوس ہون والی گل نہیں۔ جی جی۔ بالکل جناب۔ ناظرین، سراں دی سردار پنجابی، ہر وقت دی سردار پنجابی۔ اور جناب، بہت شکریہ لیاقت صاحب۔ لیاقت صاحب، ایہہ دسو کہ تہاڈیاں ہن تک کنیاں کتاباں شائع ہو چکیاں نیں اور تہاڈی پہلا جیہڑا مجموعہ سی، اوہدا کی ناں سی؟ ذرا پلیز سانوں۔ ناظرین، ایہہ تہانوں نظر آ رہیا ہوئے گا، لیاقت صاحب دیاں کجھ کتاباں منظر عام تے وی آئیاں نیں۔ جی سر۔ ایہہ میری دوسری کتاب اے سفنے جی۔ پہلی کتاب 2007 وچ شائع ہوئی سی، سدھراں۔ جی۔ اوہ ہن میرے کول موجود نہیں سی، ورنہ میں اوہ تہانوں دکھاندا۔ جی جی۔ اور اس توں بعد دوسری کتاب سفنے، ایہہ جیہڑی میرے کول اے۔ جی جی۔ اور تیسری اونسیاں۔ جی جی۔ اس دی رونمائی اکادمی ادبیات اسلام آباد وچ ہوئی سی۔ جی جی، ماشاءاللہ۔ اور چوتھی کتاب جیہڑی اے، اوہ میری کمپوز ہو چکی اے، مکمل ہو چکی اے۔ جی جی۔ اس دا ناں اے گنجراں۔ انشاءاللہ جلدی اوہ وی آ جائے گی مارکیٹ چ۔ جی، ماشاءاللہ۔ جی ڈاکٹر صاحب۔ سر، ماشاءاللہ، پنجابی دے حوالے نال تسی گل کر رہے او۔ پنجابی زبان دی اک اپنی تاثیر تے اک اپنا مزہ ہے۔ مینوں پنجابی زبان دے چند اشعار یاد آ رہے نیں کہ لم لگ آکھے آکھن والیاں دے، پچھے لگ ٹرنا گام گام چنگا۔ لم لگ آکھے آکھن والیاں دے، پچھے لگ ٹرنا گام گام چنگا۔ تے کر کے حج بے حجیاں ہون نالوں، گھر بیٹھنا نال آرام چنگا۔ تے میں کی آں کی، میں کجھ وی نہیں، توں، توں تے تیرا ہی نام چنگا۔ چنگا سو جلال جہان اندر، جیہدا ہویا اخیر انجام چنگا۔ پنجابی زبان دا سر اک اپنا مزہ ہے۔ سر، میرا سوال ہے کہ ہن تک تہانوں کنے ایوارڈ مل چکے نیں؟ ایہہ پنجابی دے اثر دی اور ایہدی اہمیت دے بارے تسی گل کیتی ہے۔ میں ایوارڈ دسنا، لیکن پہلے میں ذرا کہ اسی پنجابی ول کیوں آؤنے آں، کیوں پنجابی سانوں اگے پچھے نہیں جان دیندی۔ جی جی۔ میری ماں ان بولدی رہی ہے۔ جی جی۔ پھلاں دے سنگ تولدی رہی ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ میری ماں ان بولدی رہی ہے۔ پھلاں دے سنگ۔ پھلاں دے سنگ تولدی رہی ہے۔ موتیاں ورگے اکھر ایہدے، واہ واہ۔ تسبیح وانگوں رولدی رہی ہے۔ واہ، واہ، واہ۔ لالاں دا ایہہ ڈھیر پنجابی، کیوں نہ بولاں فیر پنجابی۔ کیا بات۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات۔ ایوارڈ مینوں شریف کھنجاہی ایوارڈ ملیا جی، جی جی۔ طاہر وزیرآبادی ایوارڈ ملیا، اور اس توں بعد مینوں اکادمی ادبیات ولوں ایوارڈ ملیا، اسلام آباد دے ولوں۔ جی جی۔ اور اس توں علاوہ ہور وی اسناد ایوارڈ نیں جیہڑے مینوں مختلف موقعیاں تے ملے نیں۔ جی۔ بہت شکریہ لیاقت صاحب۔ کوئی حمدیہ، نعت تسی سناؤ جناب ساڈے ویکھن والیاں نوں، کوئی ایسا کلام جیہڑا تہانوں بہت اچھا لگدا ہووے۔ ویسے تے ماشاءاللہ تہاڈے سارے ہی کلام بہت ہی اچھا ہے۔ زمانہ جدوں وی خفا ہوندا ڈٹھا ہے۔ واہ۔ ہر لگدا لیندا جدا ہوندا ڈٹھا ہے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ محمد دے ناں تے میں منگیا اے جد وی، واہ واہ۔ منگنے توں پہلے عطا ہوندا ڈٹھا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ اور دوسرا نعت دے شعر نیں دو تن۔ ہر وقت پہنچے، ہر آن پہنچے، ہر صبح پہنچے، ہر شام پہنچے۔ ماشاءاللہ۔ ہر وقت پہنچے، ہر آن پہنچے، ہر صبح پہنچے، ہر شام پہنچے۔ جس شہر چ وسے محبوب رب دا، واہ واہ۔ اوس شہر نوں میرا سلام پہنچے۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بہت شکریہ۔ جی ڈاکٹر صاحب۔ سر، اپنا کوئی غزلیہ کلام وی عنایت فرماؤ۔ میں الفت توں تیری کنارہ کراں دا، واہ۔ تے جیویں ہو سکیا گزارا کراں دا۔ واہ، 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 واہ۔ کیا بات، کیا بات۔ میں الفت توں تیری کنارہ کراں دا، تے جیویں ہو سکیا گزارا کراں دا۔ کراں دا دفن میں محبت تے سدھراں، واہ۔ ہاں تینوں بھلن دا وی چارہ کراں دا۔ واہ واہ، کیا بات۔ کراں دا دفن میں محبت تے سدھراں، ہاں تینوں بھلن دا وی چارہ کراں گا۔ چڑی نوں بناواں دا شہباز اک دن، واہ۔ ٹٹہنے نوں اک دن شرارہ کراں دا۔ واہ واہ واہ۔ تے چھپنے دی جاہ تینوں لبھنی نہیں دلبر، واہ واہ۔ میں سنیا توں آہنا نتارا کراں دا۔ واہ واہ واہ، بہت اچھا۔ چھپنے دی جاہ تینوں لبھنی نہیں دلبر، میں سنیا توں آہنا نتارا کراں دا۔ آکڑ تیری نوں مٹانے دی خاطر، واہ۔ میں جو جو ہو سکیا اوہ سارا کراں دا۔ بہت اچھا۔ آکڑ تیری نوں مٹانے دی خاطر، واہ واہ۔ میں جو جو ہو سکیا اوہ سارا کراں دا۔ تے شکر ہے خلاصی محبت توں ہوئی، واہ۔ میں پاگل ہاں جیہڑا دوبارہ کراں دا۔ واہ واہ واہ۔ اج جناب ساڈے پروگرام دی زینت بنے لیاقت گٹگور صاحب، جیہڑے کہ ساڈے علاقے دی شاعری دا مسکراندا ہویا چہرہ نیں۔ اللہ کریم ایہناں نوں ایسے طرح پنجابی ادب دی خدمت کرن دی توفیق دوے، اور ایہہ ایہو جیہے لوک ہی یقیناً ہسٹری دے وچ لکھے جان گے، جنہاں نے اپنی ماں بولی دی حفاظت کیتی، اپنی ماں بولی نوں لے کے اگے گئے۔ جی ڈاکٹر صاحب۔ ماشاءاللہ سر، تہاڈا سارا کلام ہی بہت مزہ آیا، اور میں دیکھیا سر، تہاڈی حمد، نعت یا غزل، ہر اک دا اپنا اک ٹیسٹ ہے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تہانوں عمر خضر عطا کرے اور اسے طرح ہسدا وسدا رکھے۔ بہت شکریہ سر۔ شفران اقبال نوں اس خوبصورت سیگمنٹ توں اجازت، اللہ سائیں سوہنے دے حوالے۔